فرمایا والتین والزیتون وطور سینین، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ او دنیا والوں میں کو انجیر دی قسم، میں کو زیتون دی قسم، میں کو طور سینا دی قسم، ھذا البلد الامین، میں کو امن والے شہر دی قسم یعنی مکے دی قسم۔ علاقے دے روشن ضمیرو، خصوصاً اے وسطی والو جڑے آئے بیٹھے ہو غور کرو، جڑے نہیں آئے اے میرا میسج اے انہاں تک پہنچاونا ہے۔ اللہ اکبر، اللہ سیاں انجیر دی قسم چاہیے، میرا مولا زیتون دی قسم چاہیے، میرا سونا اللہ طور سینا دی قسم چاہیے، امن والا شہر یعنی مکے دی قسم اللہ چاہیے، اے واسطے کہ اے مکے دی اندر بیت اللہ ہے۔ توجہ کرے سو، میں سیرت دا موتی دیونا تو آکوں تو انشاءاللہ اپنے مسلک علماء دیوبند دی ترجمانی کرنی ہے۔ توجہ کرا سی، میرا اللہ مکے دی قسم چاہیے کہ اے مکے دی اندر بیت اللہ ہے، اللہ مکے دی قسم چاہیے، اے مکے دی اندر مقام ابراہیم ہے، اللہ مکے دی قسم چاہیے، اے شہر دی اندر زمزم میں، اللہ مکے دی قسم چاہیے، اس شہر دی اندر صفات مروہ ہے، اللہ مکے دی قسم چاہیے، امن والا شہر۔ اللہ اکبر، رب دا قرآن بولے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا، اے برکت والا شہر تا چاہیے، اس علاقے دے روشن ضمیرو رب دا قرآن بولے نا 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 نا، میں مکے دی قسم اینی چاہیے کہ بیت اللہ ہے، مقام ابراہیم میں، زمزم میں، صفات نانا میرا سونا پیغمبر، آمنہ دا در یتیم پیغمبر، عبداللہ دا چل میرا سونا محمد کریم، میں مکے دی قسم تا چاہیے، اے امن والے شہر دی کا اللہ دا قرآن بولے، میرا جملہ نہیں، ان علماء دا نہیں، رب دا قرآن بولے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، لا اقسم بہذا البلد۔ آکھے یار نبی کو نہیں منیں دے، توجہ کر میرا عقیدہ، میری جماعت دا عقیدہ، ان علماء دا عقیدہ، توجہ توجہ، ایک پاسو پوری کائنات ہوئے، آدم صفی اللہ ہوئے، نوح نبی اللہ ہوئے، ابراہیم خلیل اللہ ہوئے، اسماعیل ذبیح اللہ ہوئے، موسیٰ کلیم اللہ ہوئے، 1,01,000 نبی رسول پیغمبر ہوئے، آسمان و زمین والے ہوئے، جب تے خلا والے
ہوئے ہوئے توجہ کرائے ایک پاسو آمنہ دا در یتیم سونا محمد کریم ہوئے آمنہ دا در یتیم ہوئے میرا عقیدہ ان علماء دا عقیدہ او دنیا والو پوری کائنات دا شان و مقام گھٹے میرے سونے محمد دا مقام زیادہ ہے میرے نبی دا شان سارے بولو میرے نبی دا مقام میرے نبی دا شان میرے نبی دا مرتبہ لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد میرا سونا محمد کریم جی رب رحیم میں مکے دی قسم تا چاہیے کہ اے مکے دے گلیاں دی اندر تے محمد دے قدم لگ دے اے مکے دی اندر تو وسدا ہے اے مکے دی اندر تیرا بسیرا ہے اس مکے دے گلیاں دی اندر تیرا چلنا ہے اے مکے دی اندر تیرا اٹھنا ہے اے مکے دی اندر تیرا وسنا ہے والما کیوں نہ آکھا دنیا والو جتھا میرے نبی دے قدم ہوئے جتھا میرے نبی دا بسیرا ہوئے جتھا میرے نبی دے پیر مبارک لگن میرا عقیدہ میرا ایمان میری محبت جتھا میرے نبی دا قدم لگے او جگہ برکت والی ہے او جگہ رحمت والی ہے او جگہ مقام والی ہے میں کھول چھوڑا مکہ مکہ میرا محبوب آئے اللہ مکے نو مکرمہ بڑا چھوڑا ہے مدینہ پہلے یسرب ہاں لوگ یسرب آدھن آج بھی حکم ہے کہ یسرب نہیں آکھنا اگر کوئی بندہ یسرب آٹھ سے علماء لکھے تے اوندہ کفارہ ہے کہ اپنی زبان وچوں دہواری مدینہ مدینہ آکھے ہاں ابھی جان کر کوئی اپنی زبان سے مدینہ طیبہ کو یسرب نہیں کہے گا اگر کسی نے جان بوجھ کر مدینہ کو یسرب کہہ دیا علماء نے لکھا ہے اس کی اوپر کفارہ ہے کہ اپنی زبان سے 10 مرتبہ مدینہ مدینہ بولے توجہ کر آواز آنے لگی مکہ مکہ ہاں میرے سونے محمد دے قدم لگے اور دنیا والوں مکہ مکرمہ ہو گیا اے مدینہ پہلے یسرب ہے میرے محمد دے قدم لگے میرے نبی دا بسیرا آیا میرے نبی اٹھائے اے مدینہ بڑھ گیا ہے مدینہ منورہ بڑھ گیا ہے مدینہ طیبہ بڑھ گیا میرے نبی نے 10 سال محنت کی تھی او دنیا والو اے مدینہ علم دا خزینہ بڑھ گیا ہے والمہ کیوں نہ کھا محبوب کل سونا ختم رسول جتھو لنگ دا گیا رنگ لین دا گیا محبوب کل سونا ختم رسول جتھو لنگ دا گیا رنگ لیندا گیا محبوب کل سونا ختم رسول جتھو لنگ دا گیا رنگ لیندا گیا عبداللہ دا چل اوہ دکھیاں دا سجن عبداللہ دا چل دکھیاں دا سجن کیویں رب دا قرآن سڑھیں دا گیا محبوب کل سونا ختم رسول جتھو لنگ دا گیا رنگ لیندا گیا عبداللہ دا چل اور دکھیاں دا سجن کیویں رب دا قرآن سڑھیں دا گیا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد والمہ کیوں نہ کھا قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے یہ شفیع آسیاں گزر گیا میں جملہ کیا
جتھا میرے نبی دے قدم لگن او جگہ رحمت والی ہے، او جگہ برکت والی ہے۔ اللہ اللہ، قدم قدم پہ برکتیں، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں سے یہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک، وہیں وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، میں کو انجیر دی قسم، زیتون دی قسم، طور سینا کی قسم، امن والے شہر۔ میں تھوڑا جا کھول چھوڑے کہ امن والا شہر کیڑا ہے؟ بولو تے اے دسئی ونیا جیڑا بندہ یہ سنی ودو، جیڑا بندہ آکھے نا کہ سائیں نبی کو آپ جہاں سمجھ دیں، اے سوچ کرن والا ہی کافر ہے۔ اے سوچ رکھن والا بھی، سارے سارے بولو سوچ رکھن، یعنی زبان تے کیا میں دماغ جو سوچے نا، میرے نزدیک کو دارہ اسلام تو خارج ہے، میرا نبی تا نبی ہے، میرا محبوب تا محبوب ہے، میرا پیغمبر تا پیغمبر ہے۔ اللہ والا دے دنیا والوں، میں جو آیا ڈٹھے ہائے اور اپنے انداز گال کی تھی دے سبحان اللہ، جس ویلے میں آیا تے ڈٹھے سارا کچھ کیا آکھے ادے ارا کل مدہن فی النبی مکسرا، ارا کل مدہن فی النبی مکسرا، وَإِن بلغ المثنی علیہ وَأَكْثَرا، اِذَا اللَّهُ اثنى بالذی هو آلہ علیہ فما مقدار ما يمدح الورا، وَأَلَّا تَفَنُّنِ وَاسِفِيهِ بِوَصْفِهِ يَفْنَى الزَّمَانُ وَفِيهِ مَا لَمْ يُوصَفُ۔ بلکہ ترجمہ حضرت مولانا قاسم نانوتوی رحمہ اللہ تعالی اپنے انداز کیتا ہے، آدم دنیا والوں جس ویلے میں ڈٹھے اپنے پاک پیغمبر کو آواز آن لگی ہے، ہما انبیاء درسنا اے تو اند، ہما انبیاء درسنا اے تو اند، مقیم در بارگاہ تو اند، تو بدر منیری ہما اخترند، تو سلطان ملکی ہما لشکرند۔ میرا پاک پیغمبر سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تا محمد کو چاندر بڑا چھوڑا ہے، سارے نبی کو اللہ ستارے بڑا چھوڑا ہے۔ میرا پاک پیغمبر اللہ نے آپ کو لشکر بنائے، قائد بنا دیا ہے، سارے نبی کو اللہ نے تے محمد دا لشکر بڑا چھوڑا ہے۔ توجہ کرائے بل حضرت حسان میرے نبی دا نات خان، او بھی اپنے انداز بہترین جملے آئے ہائے حسان و نبی دا نات خان ہے، او علاقہ والے والو جس ویلے میرے نبی دی نات پڑھے، میرے نبی دی تعریف کرے، آواز آن لگے ایدک اللہ بروح القدس، کیا کھے آواز آنے لگی احسن من کلم تارکت تو عینی، احسنا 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 من کلم تارکت تو عینی، واجمل من کلم تلد النساء، خلقتا مبرئا من کل عیب، کأنکا قد خلقتا کما تشاء۔ توجہ کر
اے جملے دے اتے غور کر اپنے علاقے دے اندر اے جملہ پجاونا ہے اے میرا تواڈے اتے قرض ہے میرا عقیدہ علماء دا عقیدہ آوازہ من لگی او دنیا والو کسے ماں اس جیسا سونا نہیں جنیا او جویں اپنی مرضی مطابق کو بڑھیا سوہپن نفاست تے پھلان دا سہرا میں قربان اللہ محمد دا چہرہ کسے ماں اس جیسا سونا نہیں جنیا او جیویں اپنی مرضی مطابق او بنیا سوہپن نفاست پھلان دا سہرا میں قربان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کرو سٹی بڑی ریجھ دے نالے تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا رب محمد بنا کے قلم توڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا رب محمد بنا کے قلم توڑ دیتا جو حضرت عمر ابن فارد اذا اللہ اسنا اذا اللہ اسنا اذا اللہ اسنا بالذی هو آلہ علیہ فما مقدار ما یمدہ الورا میں قرآن مقدس دا مطالعہ کیتے وجہی ذات دی تعریف اللہ آپ کیا کرنا ہے قرآن پہ بولندہ والزہا دے چہرے والا واللیل دیا ظلفہ والا تاہا دے تاج والا یاسین دے شہرے والا لا اقسم بہاد البلد دے شہر والا علم نشرہ لکا صدرک دے سینے والا ہاں دنیا والو میں پڑھ دا گیا میں دے دا گیا میرے نبی دے والے دا ذکر تا قرآن میرے نبی دا والے مبارک دا ذکر تا قرآن میرے نبی دا ہوتا دا ذکر تا قرآن میرے نبی دی زبان دا ذکر تا قرآن میرے نبی دے ہتھاں دا ذکر تا قرآن توجہ کرائے میرے نبی دے چہرے دا ذکر تا قرآن میرے نبی دے سینے دا ذکر تا قرآن دنیا والو میرے نبی دا چلن دا ذکر تا قرآن میرے نبی دی نماز دا ذکر تا قرآن میرے نبی دی حج دا ذکر تا قرآن دنیا والو ایک ایک اداواں میرے نبی جا اتنے آلہ تے بالا بلند بالا رفت والا شان والا مقام والا کہ فرش زمین تے میرا محمد چلدا ہے فرش زمین تے میرا محبوب ٹردا ہے فرش زمین تے میرا پاک پیغمبر کوئی کم کریندا ہے میرے نبی دی امت دے لوگو میرے نبی دا چلنا میں کوئی اتنا پیارا میرے نبی دی نماز میں کوئی اتنی پیاری میرے نبی دی قربانی میں کوئی اتنی پیاری میرے نبی دی زندگی میں کوئی اتنی پیاری میرے نبی دا چلنا اتنا پیارا نبی دا اٹھنا اتنا پیارا نبی دا کردار اتنا پیارا نبی دی سیرت اتنی پیاری کہ فرش زمین ہوتے میرا محبوب کم کریندا ہے عرش بری تو امت واسطے میں دین بڑا چھڑینا رب دا قرآن بولے میرا پیغمبر اعلان کر آواز آون لگی ہے قل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین محبوب اعلان کر میری نماز میری قربانی میری زندگی میری موت زندگی اتنی پیاری گزری ہے میرے نبی دا امتیا میرے نبی دا عاشقہ تو کیوں میں کیوں گھبراؤں تیرے میرے واسطے اللہ دے نبی دی زندگی کو اللہ نے نمونہ بڑھا دیتے میرے محبوب طریقے تے سنت تے عمل کرنا تو آڈا کم میں رحمتہ وساونا محمد دے خدا دا کم میں آپا تا پریشانوں آپا تا سرگردانوں اپنا آج تا تیرے میرے گھرنے دی اندر پریشانیاں تے ایک چیز ہیں کہ تو میں نے نبی دی سنت چھوڑ دیتی ہے نبی دا طریقہ چھوڑ دیتے رب دے قرآن چھوڑ دیتے عربی محمد دا فرمان چھوڑ دیتے تا پریشان تھی گیوں ورنہ جو لوگ میرے نبی کی سیرت
کے اوپر عمل پیرا تھے نبی دی سنت تے عمل کریں دے ہن میں نے تو کہا ہے میں نے لکھا ہے اللہ نے مقام ایڈا دیتا ہا چل دے زمین تے ہن قدمیں دی آہڑ جنت دے اعلیٰ مقام وچ میرا محبوب اپنے کنے نال سنتے آیا توجہ موضوع تے آوا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین انجیر دی قسم زیتون دی قسم طور سینا دی قسم امن والا شہر جو ہے گالیں ٹر پئی ہے سبحان اللہ آنکھو چا سبحان اللہ مکہ دا ذکر جو ہے مکہ دے مکین ذکر آ گئے مدینہ دا ذکر جو ہے مدینہ دے دلہے دا ذکر آ گئے توجہ کر سبحان اللہ ھذا البلد الامین امن والے شہر دی قسم پجوی قسم اللہ چاہیے لقد خلقنا الانسان فی احسن تقویم او دنیا والو میں کو اللہ ہوون دی قسم میں کو رب ہوون دی قسم علماء جانتے ہیں جہاں لام ہو قد ہو قسم معذوف ہوتی ہے کیا معنی کیا مطلب اللہ دے مجھے اللہ ہونے کی قسم مجھے رب ہونے کی قسم خلقنا الانسان فی احسن تقویم مجھے اللہ ہونے کی قسم سونے انداز نال بڑا ہے تا انسان آمتے کو بڑھایا ہے ماں کیا انسان وڈا قیمتی ہیں ہی انسان واسطے اللہ نے ہر زمانے دے دور کتنا چیزاں چنیا صدقے ماشاءاللہ کتنا ایک دا تعلق آسمان تو زمین تو جدو دی دنیا بڑی ہے انسان کو سمجھاون واسطے چن دیئے یہ ہاں کیویں آکسو مولی صاحب ہاں حضرت موسیٰ علیہ السلام اللہ نے زمین تو چنیا آسمان کنو اللہ تورات چنی حضرت داود زمین تو اللہ چنیا آسمان کنو اللہ یا تا یاد کی تیا کرو اللہ زبور چونی اللہ اکبر توجہ کرائے حضرت عیسیٰ علیہ السلام کو اللہ نے فرش زمین تو چنیا آسمان کنو اللہ نے انجیل بھیجی توجہ کرائے سلسلہ چلے کئی ہزار نبی رسول پیغمبر آئے اللہ اکبر جس ویلے آخری دور آیا اور دنیا والوں اللہ نے فرش زمین تو اللہ نے اس دھرتی تو کائنات دا سردار سونا محمد کریم محمد جوان چڑیا تے اللہ نے آسمان کنو قرآن چڑیا نہیں سمجھے ہاں اللہ نے آسمان کنو سارے بولو قرآن چنیے اللہ زمین کنو محمد جوان چنیے توجہ کرائے قرآن اعلیٰ کتاب ہے قرآن ایو جئی سہنی کتاب ہے توجہ کرائے جتنا کتاباں آیا بعد دے اندر کوئی رد و بدل تبدیلیاں جس ویلے قرآن دیواری آئی ہے او ریس دیوستی والو ریس کالو دیوستی والو اللہ دا قرآن بولے اے او قرآن اے او کتاب اے سہنی محمد جوان اے اللہ جی بھیجا قرآن اے قرآن لا ریب تے میرا سونا محمد جوان بے عیب اللہ اکبر اللہ قرآن چنیا اے او کتاب اے قرآن اے او کلام رب دا قرآن بولے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ اے لا ریب اندی اندر کوئی شک نہیں اس کتاب کوئی ہاں اے او کتاب ہے جس ویلے جبریل گھن آئے والوی شک نہیں جس ویلے میرے محبوب تے اترے والوی شک نہیں
23 سالہ دور دے وچ اتردا ہے امدا ہے انک لتلقى القرآن من لدن حکیم سبحان اللہ. میرا نبی مکے وچ تے قرآن تے جس ویلے مکے چھا تے یعنی مدینے وچ میرا نبی. ہاں گل تے سمجھو نا، میں جٹکا مولوی ہاں، میں کوئی وڈا عالم خطیب کوئی نہیں. جٹ کے حساب نال گال کو سمجھا چھوڑوں. توجہ، میرا نبی مکے چھا تے مدینے وچ تے میرا نبی مدینے چھا تے مکے وچ، میرا نبی حنین چھا تے بدر چھا تے احد چھا، یعنی جتھا جتھا میرا نبی ہوندا ہا اللہ اتھائیں قرآن بھیجیندا ہا. تے ہر جگہ تے میرا نبی ہووے ہا تے بلا قرآن ایویں نہ آوے ہا، یعنی جتھا میرا نبی ہوندا ہا قرآن اتھائیں امدا ہا. توجہ کر چڑو، اے گال وال کنوں کرے سو موضوع دی گال چکر. میرا قرآن لا ریب تے میرا سہنا محمد جوان بے عیب. سبحان اللہ. اللہ قرآن چنیا، اللہ محمد جوان چنیا. آواز آن لگی ہے اور میرے نبی دی امت دے لوگو ہن قدر کر قرآن دی، عربی محمد جوان دی. تے جنہ قدر کیتی سبحان اللہ بیڑے، سارے بولو بیڑے پار. ہی سنگور تو میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترکت فیکم امرین لن تدلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی. میں تواڈے اندر دو چیزاں چھوڑتے پیا ویندم وے، ایک رب دا قرآن وے، دوجا میں محمد دا فرمان وے. ایک اللہ دا قرآن ہے، دوجا میری سنت ہے. وہ میری امت دے لوگو انہاں دوہی چیزیں کو مضبوطی نال پکڑو تے قرآن دے پچھو لگو، میرے فرمان دے پچھو لگو، بیڑے پار ہو ویسن. او جماعت ہے جائیدنا اصحاب محمد ہے، جائیدنا اصحاب رسول ہے، جائیدنا شاگرد میرے نبی دے. سبحان اللہ سبحان اللہ. قرآن دا بھی انہوں نے قدر کیتا، عربی محمد جوان دا بھی قدر کیتا. رب دا قرآن دیو دنیا والو انہاں قدر کیتا ہے. رضی اللہ عنہم ورضوا عنہ، میں رب انہاں تے دنیا تے راضی ہو گیا. تو میرا نبی دا امتی اللہ تے کو جتنی زندگی دیتی ہے تو بھی انہاں نعمتاں دی قدر چکر. یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اے عمل کرنا تیرا کم میں، قرآن دے پچھو لگنا، میرے نبی دی سنت دی اتے عمل کرنا. اے کم تو چکر دنیا وچ زندگی میں گزار. تو بھی ایڈو دنیا تو موقتے میری دربار جمسی تیرے واسطے جنت دے دروازے کھول لے سا. کرے سو قرآن تے عمل. ہاں کتنے ساتھین آجا دن انشاءاللہ آج تو بعد چہرے تے سنت رسول رکھے سو. واہ واہ ماشاءاللہ ماشاءاللہ. پکی گار ڈٹھے نا مادرہ دا جلسہ تے تقریر کراون دا مقصد ہے نہیں کہ واہ واہ تھی پوے. تقریر تے بیان کرن دا مقصد ہے پہلے زندگی بھی ہی اج اللہ دا قرآن سنے سے تبدیلی آونجے. یہ وہ تبدیلی نا جری اے ودی ہے، یہ تو بھا لگی سیر گھن گئی ہے. ایویں نا ولائی دے سو. ہاں آؤ علماء دے جھنڈے تلو آؤ ہم سو. آؤ علماء دے قریب آؤ. جمعیت علماء اسلام میدان عمل چاہی ودیے. وہ دنیا والو آدن ایک پاسو اوبا بیٹھے ایک پتا گو یہ کئی تے کہیں گال ہی کریں دو. یہ پھٹیں تے بیٹھے اے اللہ معاف کرے ہوٹل تے بیٹھے مولوی دی کت کٹھیں دو تو سا. ہاں ہاں بہانہ چاہندہ فلانا مولوی ہی ہے تو فلانا ہی ہے تو فلانا، کوئی فرق ہی کونی. ایک پاسے کہیں دے چہرے تے سنت کونی، بے دی چہرے تے سنت رسول کھڑی ہے. ایک شراب بیٹھا پین دے بیا قرآن بیٹھا پڑھ دے، ایک ناول کھولی بیٹھے بیا سونے محمد دی حدیث کھولی بیٹھے. اتنا فرق ہی کون ہی کیا. اللہ دے بندے غور کیتا کرو، خیال کیتا کرو، علماء دا ساتھ دیو، علماء دے قریب آؤ. انشاءاللہ
علماء دے قریب امسو تو آکو علماء سکھے سن نسے سن اے قرآن والا راہی اے عربی محمد دے فرمان والا راہی آپو نہیں قرآن وچو کھولتے آکسن جو قرآن آکھے او رات نہ ٹوری او راہ غلطی اے رات ٹوری میرے لفظ نہیں قرآن حل اتا علی الانسان ہین من الدہر لم یکن شیئا مذکورا اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا إِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا او میرا بانا میرا بندہ یاد کر تیرا نام و نشان نہیں نہا تے کو جاندہ بھی کوئی نہ اچھا تے کو بڑھایا ہے گندے قطرے کنو بڑھایا ہے رب دا قرآن بولے ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مزغة فخلقنا المزغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين سارے مراحل کنو گزارے رب دا قرآن آدے فجعلناہ سمیعا بصیرا و انسانا تے کو کان نہیں دیتن تے کو اکھی میں دیتن راہ تیرے دوئن انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا اے سدھا راہی قرآن والا تے قرآن والے والا اسلام والا تے اسلام والے والا اے ڈنگا راہی اے دے ٹریوں تا اوکھا تھی پمسی قرآن دے پچھو لگیوں تا تیرے بیڑے پار تھی پمسن دوستو آؤ قرآن کو کھولوں قرآن کو پڑھوں فکر کروں غور کروں انشاءاللہ جس ویلے قرآن دے پچھو لگسوں قرآن کو پڑھسوں ایمان بھی بڑھ سے عقیدہ بھی بڑھ سے ایکنو ہٹوں سے زندگی بھی خراب آخرت بھی خراب ہے دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرماوے اللہ عمل دی توفیق عطا فرماوے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین